احباب درود پاک پڑھ لیجئے۔ اللہم صلی علی سیدنا و اصحاب سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم و صلی علی۔ درود پاک تو سب نے پڑھ لی ہوگا نا ماشاءاللہ۔ جڑے جڑے ساتھی درود شریف پڑھ چکے ہیں ذرا اپنے ہاتھ کھڑے فرماؤ۔ زبردست، یہ مطلب ہے سارے درود شریف منن والے بیٹھے ہو۔ جنہ درود شریف پڑھے ہے قریب قریب تشریف لایا ہو، جڑے دروازے کھلوتے ہیں وہ بھی اندر تشریف لایا ہو ماشاءاللہ، اور بمن دی کوشش فرماؤ۔ میرے کریم مالک جڑا بندہ تیرے محبوب دا ذکر سنن ناستے ممبر دے قریب ہو کے تشریف رکھ کے تیرے نبی دا ذکر سنے، قیامت والے دن مصطفیٰ دا قرب عطا فرما۔ ابھی جس بندے نے دعا چنگی لگی ہے تو تشریف رکھو۔ او پچھلے ساتھی ماشاءاللہ قریب قریب تشریف لے آؤ۔ جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ۔ ابھی بھی ساتھی کھڑے ہیں، اللہ تھوڑی جوانی اچ برکت دے وے، تشریف رکھو ماشاءاللہ۔ الحمدللہ الحمدللہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والصلاة والسلام علی سید الرسل سید الرسل وخاتم الانبیاء والمرسلین، وعلى آلہ وأصحابه أجمعين، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ربنا وابعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم۔ وقال النبي صلى الله تعالى عليه وسلم أنا مدينة العلم وعلي بابها، صدقت يا رب العالمین۔ ارے محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، جڑے بندے تے آئیے محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، ارے زمین کو چومنے جنت کی خوشبو بار بار آئی، جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں تو کمر کی چاندنی بھی قدموں پہ ہونے کو نثار آئی، ارے سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے، جیسے وہ منہ سے بولتا قرآن وہ تقریر ہے، ارے حسن مصطفیٰ کو دیکھ کر کہنے لگی یہ دنیا وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے۔
ایک دفعہ اتنی محبت نال آقا دی ذات تے درود پاک پڑھو کہ فرش تے مصطفیٰ راضی ہو جائے تے عرش تے رب اولا راضی ہو جائے. درود پاک ماشاءاللہ. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. قابل صد احترام احمد نگر دے حویلی سگرا دے سنی غیور مسلمان بھائیو، پہلی مرتبہ کیسر بھائی اور مولانا ندیم حنفی صاحب دی پر خلوص دعوت تے جناب دیاں زیارتاں دا کریم مالک نے موقع تا فرمایا ہے. میرے تو قبل تو سن بڑے علمی خطابات سنن، میری حیثیت ہیٹھلا پاتر جوار دا تے نہ کم دا نہ کار دا، لیکن چونکہ بہرحال اکابر نے آرڈر دیتا ہے تے میں حاضر ہو گیا. میں بندہ آؤں کا سادہ تے جٹ جیا تے توڑے نالی یہ چاند سادیاں جائیاں گلہ میں علانین. اللہ فرماندہ ہے جبریل جی مولا، فرمایا سنیا نولہ ویندہ میرا ایک سمجھو ہے مولا نوکری تے نخرے دا کوئی جوڑے، مولا نوکر لفظی نوکری ہوندی ہے. اللہ فرماندے نچھا مڑ جبریل جا تے میرے پیغمبر خلیل اللہ نو جا کے آکھ جو اللہ فرمائندہ پہ دنیا تے میرا گھر بڑھاوے. توجہ ہے دنیا دے اتے میں خدا دا گھر بڑھاوے. جناب روح الامین چل دی ہوئے دروازے خلیل اللہ تے آئے چینی اوٹا لے ہو تے آکھ دن ابراہیم تیرا یار آدھا پہ آئے بھئی دنیا تے میرا گھر بڑھا. میرا مبلغانہ ذوق علماء دی نظر جناب خلیل اللہ نے فرمایا اسیو جبریل کی دائیں بھول شول تو نو گے سنیا لے آن دیاں کیونکہ میں تا اللہ دا نبیاں تے اے بلڈگاں تے ایٹ وٹے جوڑنا اے نبیاں دا کام نہیں، اے مستریاں دا کام ہوندہ ہے. آواز آئی خلیل آ شروع کرنا تیرا کام میں مہارت دیونا ساڑھا کام. اگر پچھلے بندے جے سبحان اللہ آکھیں نا تو میں گال سنا ہی داؤں. اچھا جڑے ٹھر دے بیٹھی ہو آکھو اللہ. جناب خلیل اللہ نے شروع کر دیتا بیت اللہ، بنیاداں جبریل بھی کھائیاں، پیو مستری بن گیا، پتر مزدور بن گیا، باپ پتھر جڑیندہ کھلا ہے تے پتر چاہ کے دیندہ کھلا ہے. کیسے بھائی بیت اللہ مکمل ہو گیا، بلڈنگ پہ گئی، کدھاں بن گئیاں تے چھات پہ گئی تے پرنالا تے جدہ پرنالا ونجنا لگ تے مستری بائے کے آدھا بھی چودری صاحب تے ملک صاحب تے سیال صاحب تے مار صاحب تے چنیوٹی صاحب میں نو ذرا بولو تے سیار مبارک جنہ مستریاں دی پچائی نہیں ہو ترلا کرو. اللہ اللہ جناب خلیل اللہ فرمان دن مولا مبارک چاہی دیئے. آواز رب جلیل آئی مانگ خلیل کیوں جو آج تو منگدہ چنگا لگنے اساں دیندے چنگے لگ دیں. حضرت ابراہیم خلیل اللہ نے جڑی دعا کی تھیے اللہ نے قرآن دے سینے دے اندر ریکارڈ جا کی تھیے. جناب خلیل اللہ فرمان دینا ربنا آؤ چنیوٹ والو جناب خلیل اللہ پیغام دے رہے ہیں جدن بھی منگنا پوے کہیں ایرے غیرے دے دروازے تو نہیں منگنا، جدن بھی منگن دی لوڑ پوے ود کدنوں منگنے آ توجہ کر تو منگ اس دے در تو جیڑا ہر کہیں نو دین دے، تو منگ اس دے در تو جیڑا ہر کہیں نو دین دے. ایک ہو کے دنیا وسائے دے تے او دے رنگا ہور کوئی نہیں جڑے مندے ہو خدا کو بولو. تو منگ اس دے در تو جیڑا ہر کہیں نو دین دے، تو منگ اس دے در تو جیڑا ہر کہیں نو دین دے. ایک ہو کے دنیا وسائے دے تے او دے رنگا ہور کوئی نہیں، اوہ ہور کوئی نہیں، او بیا ہور کوئی نہیں. او جی میں دی منگی وے سونا او میں دی چا دیندہ ہے، او جی میں دی منگی وے سونا او میں دی چا دیندہ ہے. او تن لج پال نظر ہر تے رکھندہ ہے، پتھر اچ روزی چا پہنچے دیتے او دے رنگا ہور کوئی. اچھا جے کوئی ہوئی نہیں ہے تو ہور دسو
یہ کوئی نہیں تے ہاتھ چوک کے اچھی بولو پتھر اچ روزی چا پہنچے دے دیو دے رنگا اور کوئی نہیں اور کوئی نہیں او بیا اور کوئی نہیں حضرت ابراہیم آکھ دن ربنا وبعث فیہم رسولا میرے اللہ میں تیرا گھر بڑھا دیتا ہے میں بیت اللہ بڑھا دیتا ہے میں مسجد بڑھا دیتی ہے میں ادارہ کھڑا کر دیتا ہے اللہ مینوں مبارک جوہر کچھ نہیں چاہیدہ مینوں بیت اللہ دا امام چاہیدہ مینوں بیت اللہ دا خطیب چاہیدہ مینوں بیت اللہ دا مدرس چاہیدہ آؤ چنیوٹ والو تسی جناب والا حویلی سنگرام مسجد بڑھاؤ چلے جاؤ مولانا الیاس چنیوٹی دے صاحبزادیاں کھولوں کہو حضرت اسی مسجد بڑھائیے سانو امام مسجد چاہیدہ مولانا پوچھن گے اوہ چنیوٹ والو تو انہوں امام جو چاہی دے امام قاری ہووے امام حافظ ہووے امام عالم ہووے امام مفتی ہووے امام شیخ الحدیث ہووے جدا خلیل اللہ نے اللہ کریم دی بارگاہ وچوں بیت اللہ دا امام مگے اللہ فرما دن خلیلہ امام کی ہو جیا ہووے آذر ذوق کر میں قرآن دیا ایتاں دا مفہوم عرض کر دے ماں جناب خلیل اللہ نے کیا ہوئے گا مولا امام اہجیہ دے جیڑا آکے اللہ دے قرآن دیاں ایتاں پڑھے اور پڑھے کیمیں کر کے اگر صدیق دے دل دی زمین تے پڑھے صداقت دے پھل لگ جامن عمر دے دل تے قرآن پڑھے عدالت دے پھل لگ جامن عثمان دے دل تے قرآن پڑھے حیاء دے پھل لگ جامن یہ علی نو قرآن پڑھاوے تے حیدر کرار بڑھا دے زور نال نقیب محفل فرما رہے آن جناب فاروق اعظم دی شان پہ بیان کریں دے آن تانت میں آدھا او سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے اچھا جیڑا منیندہ ہے جیڑا نموس صحابہ بیل پاس ہوئے سوئیں ایک کھلا کے جڑے میں نہ منیندہ میں جڑے نموس صحابہ بیل کیوں جڑے ویک تعریف کا انہی جو صحابی کونے میں کہا بدبختہ چوڑیا تو ہی 1400 سال بعد فیصلہ کرنا ہے جو صحابہ کونے اے بولو یارا اچھی بول او سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے سارے صحابہ وچوں چار سارے صحابہ وچوں اچھا جے دا ہاتھ ٹھیک ہے تے میں دعا دین لگا اللہ جیڑا ہاتھ چاران دے حق کے چوٹھی وے شاءاللہ وہ ہاتھ کدی پننے نہیں ہون ذرا ہاتھ اینج ہلانا ہے جدو میں چاران دا ذکر کرا او سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے سارے صحابہ وچوں چار آواز جائے چنیوڑ تک سارے صحابہ وچوں چار بڑے سونے نے او پہلے آیا جڑا بنیا صدیقے او پہلے آیا جڑا بنیا صدیقے غار تے مزار داؤ بنیا رفیقے غار تے مزار والے پیار بڑے سونے حضرت ابراہیم آدن مولا امام دے جڑا علی نو قرآن پڑھاوے آئے تے حیدر ایک بندہ منو آکے پہ فاروقی صاحب مگر جی جنے تو ساں علی نو منے دے مکہ اللہ دی قسم علی حق دا ولی شیر جلی سنیہ دا پیر صحابہ دا وزیر علی تا سوڑے محمد دی تصویر پر کیسا بھائی گل لے وے کہ ایسا علی نو منے دے ہیں پر فرق کتنا ہے کہ علی نو علی منے دے ہیں نبی نو نبی منے دے ہیں خدا نو خدا منے دے ہیں ذرا زور نال بولو آدھا جنے تساں کیڑے علی نو منے دے ہو میں دسا چا جڑے علی نو میں منے دا
اوے کیڑا چنگا لگدا اے نام علی دا اوے بچیاں نو آنکھ میں اے غلام علی دا مسجد نبوی دا ویکھ منظر صف وچ کھڑا او کیویں ہویا ہے حیدر او صدیق دسدا امام علی دا نعرہ تکبیر صحابہ کا جو غلام ہے صحابہ کا جو غلام ہے آجا یعنی مولوی صاحب مکھن جی یعنی علی ابو بکر پیچھو پڑھئے کوئی نہیں سمجھ آئی میں کہ جیا پڑھئے یعنی انہیں میں کہ نہیں سچ سمجھ کے پڑھئے بولیں آدھا نہیں انچ وچار آئی میں کہ نہیں پیار آئی آدھا وچار آئی میں کہ پیار آئی یعنی کیڑے پیارا میں کہ ویکھن ابو بکر صدیق دا پترے نا عبد الرحمن شادی کریں دائے اللہ دھی دیں دائے نا اسما رکھ دائے ابو بکر دا پترے نا محمد بن ابی بکر شادی کریں دائے اللہ پتر دیں دائے نا قاسم رکھ دائے قاسم تے اسما دا نکاح ہوں دائے قاسم تے اسما دا نکاح ہوندہ ہے اللہ بیچو اولاد دیندہ ہے نا فروہ رکھ دین دو جی جانبا جناب علی شادی کرندہ ہے اللہ پتر دیندہ ہے نا حسین ابن علی رکھ دے حسین ابن علی شہر بانو ایران دی شہزادی نال نکاح کرندہ ہے اللہ جناب شہر بانو دے بطا نیچوں میرے مرشد علی نو پتر دیندہ ہے نا زین العابدین رکھ دین جناب زین العابدین کرندہ ہے شادی اللہ پتر دیندہ ہے نا امام باقر رکھ دین اے امام باقر جناب علی دا پڑپوتا ہے اے فروہ جناب ابو بکر دی پڑپوتی ہے ابو بکر دی پڑپوتی فروہ تے جناب علی دا پڑپوتا امام باقر انہاں دا آپس وچ نکاح ہوندا ہے اللہ جڑی اولاد دیندا ہے کائنات امام جعفر صادق کا دی جاگ دے ہو اور میں آکھیا یار تو تا اپنا امامی صدیق دے علی دی محبت ہوں بغیر تلاش نہ کر سکدا اے دا مطلب لے کے جناب علی تے جناب صدیق وچار نہیں بلکہ پیار ہے تھاکتا نہیں پیا یار میں میلاد ہون شروع کرنا جاٹ بندہ تو نے پہلے وعدہ کیتا ہے جو میرا 10 گھنٹے بعد گلا گرم ہوندا ہے میں میلاد موڑ شروع کرنا ذرا سبحان اللہ سبحان اللہ جناب حضرت ابراہیم علیہ السلام دعا کر دے پین بابا جی مبارک منگ دے پین آکھ دن اللہ امام شاہد ہے بیت اللہ دا جیڑا ابو بکر نو قرآن پڑھائے صدیق اکبر بڑھا دے وے عمر نو قرآن پڑھائے عدالت دا بادشاہ بڑھا دے وے عثمان نو قرآن پڑھائے حیات دا تاجدار بڑھا دے وے جناب علی نو قرآن پڑھائے حیدر کرار بڑھا دے وے عبداللہ ابن مسعود نو قرآن پڑھائے فقیہ امت بڑھا دے وے عبداللہ ابن مسعود نو قرآن پڑھائے محدث اعظم بڑھا دے وے جے کر محمد رسول اللہ آکے نواسے نو قرآن پڑھاون ود زمین کربلا ہووے 10ویں محرم دا دن ہووے شمر دا نیزہ ہووے نیزے دی نوک ہووے دیگر دا ٹیم ہووے سارا الگ پڑھدا پہ ہووے داڑا الگ پڑھدا پہ ہووے یاسین والقرآن الحکیم آج نیوٹ والے تیرا ایمان گرم کر دیا اللہ دی قسمیں جس بندے دے دل چال محمد دا پیارے ہاتھ تلے نہیں رہ سکدا تیرے میرے پیر جدہ قرآن پڑھے زمین کربلا تڑپ کے ایک سوال کر دیے کیسر برا داد لینا چاہنا ہی جملے ہوتے زمین کربلا آکھ دیے کہ کتھو دا وسدا کاری ہیں تے 10 کہیں قرآن پڑھائی ان بیکاری نہیں پڑھ سکدے او جی بھی پڑھ قرآن سنائی تے یا گود رسول لچ پلیا ہے یا زہرا کھیر پیوائی اللہ جانے کئی مجبوری حاوی سر سانگ تے سیاد چڑھائی یہ کر ہاتھ چاہ کے بولو نواب کربلا دا جواب چنیوں ٹلے سنائی ونیا سیادہ دے کربل دی زمین تو یاد رکھے دے دنیا
کو دسیندے پیاں اج خون صدا تُدے نال تنوں آباد کریندے پیاں تے جڑا قرضہ سونے نانے دا او قرض لہندے پیاں نور حشر تائیں جگ یاد رکھے سی جنی لگیاں نبھائندے پیاں تائیں تے میں آدھا اللہ اکبر کبیرہ بڑا توجہ تبر جملہ ہے میرے بھائیو میں توڑا دل تڑپانا چاہنا توڑے دل چ آل محمد دی عزت عظمت دا بوٹا لانا چاہنا تاود نعرہ مرے نا پورے ملک دے اندر کہ ساڑے دلہ تے حسین دیئے شاہی حسین ساڑا پیر لگ دے میرے کولے موبائل کہیں بیر کل بعد اچھ ویکھنوں وے تو نے دکھا سکتا اس موبائل اچھ ایک میں پیر کڑھے آئے 480 فیٹ ٹریکٹر ہے ٹیریں چو ہوا نکلی کھلی ہے جھنڈے جہان دے لگے کھلن تے اتے لکھے کھلا ہے پیر ٹریکٹر شاہ فوٹیج ویکھو سی کسے اچھا میں وداں پورے ملک اچھ گلیندہ بھئی کیڑے بدبخت ہیں جیڑے ٹریکٹر دے مرید ہیں میں گلیندہ ودا ہون میں ویکھنا ہے جڑا بندہ نہ بولے سی مینوں شاک پم سی کہ اس کمپنی دا تا نہیں تے جے دا پیر حسین ذرا ہاتھ چوک کے بولے سی او ساڈے دلاں تے حسین دیے شاہی حسین ساڈا پیر لگدا اے او چن فاطمہ دا او لاڈلا علی دا نبی دی تصویر لگدا اے تے بابو زماکھی رپیلیں دی رہی پڑھ کر آلوریاں دے دی رہی او چھولی فاطمہ بطول وچگا آری تے حافظ شبیر لگ رہے توجہ کر یار تے تیرہ ہیٹھ نماز ادا کی تھی رئی وسدی بارش تیران دی تیری سید نمازاں پڑھدا بلدی ریت تے رکھ پیشانی ریا رب نو سجدے کردہ تے دیدار دے شوق کے عاشق رب دا تے ریا عشق دیا منزلاں چڑھدا آکھے راضی ہو کونین دوالی گن ترکا سارا گر دعا بیٹھا منگدہ خلیل مولا مبارک دے اچھا ساڑھے مسجد دے بہت بڑے خطیب ہوندے سن بزرگاں شاید سنے اسی مولانا سلیمان طارق رحمت اللہ اوہ تک جملہ وہ جیدہ خلیل اللہ دعا کی تھی نا اللہ فرمان دے ابراہیم او میرا پیغمبر تیرے کولو میں اپنا گھر تا بڑھوایا ہے پر ہی میں نو لوٹ لیا سبحان اللہ توحید پرستو ایک منٹ فتوہ نہیں لانا اجازت دیوائے میں اگلا جملہ کہنا مولا تیرے خزانے اتنے وسیع ہیں جو ہے ساری کائنات منگے تے جیشہ منگے تے دے چھوڑے تیرے خزانے چکر رتی جتنا بھی کمی نہیں آندی مولا خلیل دی ایک دعا تے لٹی گئے اللہ فرمان دن 10 چنیوٹ علیہ نو خلیل ہو منگے ہے حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بڑا رب کلم توڑ ہے توجہ حاضر ہو اچھا ملا سننے ہیں اور پریشان ہو گئے ہو اللہ دی قسم میلاد منین دے اسائیں میلاد دا مانا ہے نبی دا جمنا تے سیانے ہو جڑا جم دے ہر گل میں کریں دا ہی نہیں ہوندہ سبحان اللہ کو ہے توجہ دا پتران دا پیوئے مکے دی دھرتی تے بیٹھے بالا نال مشورہ پیا کریں دا جو توڑا بھیرا جوان ہو گیا پر نہیں یہ نہ چاہ بابا چنگی گا لے صبح ہوئی بابے پوتر دا ہاتھ پا دیا مکی دی گلی چو لگیا وہی لے جو ایک مکانی چو بچی باہر آکے آدھی ہے بابا کھلو میں نا گال سنی دا اچھا سمجھتا رہی ہے اور پٹھان آ رہے انہوں جو سائی سمجھ آوے ناوے بس آپ کا جوش کرتی ہے ہمارا نعرہ لگاتی
ہیں وہ گل نہ دمی کیسر بائی نو پاد لوے مولوی کی دوسرا دیا سور تا لگی نہیں اللہ اللہ جناب والا بچی باہر آ کے آدھی او سردار مکہ جی جی بیٹا فرمایا بابا اے جڑا پال نال لی ودائیں جڑا جوان نال لی ودائیں اگر ایدہ نکاح میرے نال کر دے میں تنو 200 اٹھ انعام دے سا جناب عبدالمطلب فرمان دینا بیٹا میں وہب دی بیٹی جناب فاطمہ دی شہزادی یسرف دے اندر آمنہ نا دی بچی نال اپنے پتر دا نکاح تے کیتی وینا جناب عبدالمطلب چلے گئے تیرے میرے محبوب دے ابے دا نکاح ہو گیا چند دینہ دے بعد آمنہ دے لال دے دادے دعوت گزر ہویا مکان دے سامنے بچی باہر آ کے آدھی او بابا اگلے دن میں نکاح دی دعوت دیتی تو سوچیو سی بڑی کئی بزاری بچی راہ لگ دیا نکاح دی دعوت دے دیتی سو لیکن سن بابا میں کئی بزاری عورت نہیں میں تو رات دی عالمہ میں زبور دی عالمہ میں آسمانی کتابہ دی عالمہ جنا تیرے پتر عبداللہ نو مکہ دی گلیے چاندہ ویکھے آئے او دی پیشانی دے اندر آخری نبی دا نور چمک دا پہ آئی میرا دل بن گیا ہے جو 200 اٹھ دے کے اگر محمد رسول اللہ دی ماں بڑھونیا سودا مانگا کوئی نہیں سستا ہے لیکن نصیب سیدہ آمنہ دے جڑی بازی لے گئی میرے دوستا تیری میرے پاک پیغمبر دی اماں انہیں شادی ہو گئی تے گھر آ گئی چند دینہ دے بعد چند ہفتیاں دے بعد نبی دے ابا ملک شام تجارت دمال لے کے گئے رستے جناب حضرت اللہ نو بخار ہوئے نبی دے ابے دا انتقال پر ملال ہو گئے اما آمنہ دے کنہ تے آواز آئے تیرا سر دا تاج فوت ہو گئے عبداللہ دنیا چھوڑ کے چلا گئے چند مہینے دی دلہن سیدہ آمنہ غمگین ہو گئی آدھراتی اللہ دے بوہے تے بہ کے آنکھ دیئے اللہ میں قضا دے فیصلے من لین لیکن سن میرے اللہ میری ایک التجائی عبداللہ ایک میرے پیٹ امانت چھوڑ کے گئے اللہ میں نو پتر دے چلے عبداللہ یاد آوے بھے عبداللہ یاد آوے گفتگو کرے عبداللہ یاد آوے شکلاں بابے ورگیاں وس ٹوراں بابے ورگیاں وس کردار بابے ورگیاں وس کریکٹر بابے ورگیاں وس گفتاراں بابے ورگیاں وس آواز قدرت آمنہ تو اے ورگا منگے عبداللہ جے منگے اللہ فرما دے اسا محمد رسول اللہ نو بڑھا کے ارگے ورگے علی ورگے ہی پاڑ چھوڑے نہ کوئی میرے ورگا نہ کوئی میرے محمد ورگا میں توحید جبے مثال اے رسالت جبے مثال میرے جیا خدا کوئی نہیں اس جیا مصطفیٰ کوئی نہیں اچھا جڑے ٹھر دے بیٹھے ہو بولو جڑا نہیں نہ ٹھر دا انہوں ایڈی آدھراتی آپا تکلیف نہ دیں دے جڑا ٹھر رہا سبحان اللہ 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 جناب سیدہ آمنہ سلام اللہ علیہ فرما دیا نے نبی دی اماں فرما دیا نے میں بڑی تیزی نال گفتگو کر رہا بڑی جلدی جان چھوڑن لگا یار اماں فرما دیا نے میرا سسر آ گیا آمنہ جی ابا جان اچھا کیڑا سونا زمانہ ہے کیڑا سونا زمانہ ہے یارو جدہ سورا نو دھی پیاسا دیندہ ہے کیڑا سونا زمانہ ہے جدہ سونا نو تے دھی سورے نو بڑا سونا زمانہ ہے آج تا بڑھڑیاں چابی گالے چھ پہیں دیاں سسوں تو جیلے تو مردیاں نہیں صندوق علی چابی نکل دی نہیں گال تا رومن دیا حسن دی تنا اللہ دی قسم او جیڑی بچی ترائے تیرے پوتر دے ترائے لفظ آمین آمین دے بدلے 18 سالہ اپنے ماں باپ دا گھر چھوڑ کے رفاقہ چھوڑ کے سہیلیاں چھوڑ کے بھیڑ بیرا چھوڑ کے توڑے ویڑے دی زینت بن گئی ہے کیا او دی زندگی دی قیمت ایک چابی نہیں صندوق دی ایک گھر تباہ کیوں ہو گئے بزرگاں ایک مثال لکھی ہے کتابہ کہاوت بھی ہے جٹن دی زبان تے بھی اکثر ہوندی ہے جو ایک مائی پرنائی دی تے پوچھیا کہیں سہیلی بے سنا میری بہن دماد کے ہو جی الگ ہو سکیا بھئی چنگا ہے دماد چنگا ہے بڑا چنگا ہے یہ شلائی آوے میری دی دی تلی تے رکھتے ہیں اچھا چنگی گل ہے دیہاڑے گزرے پوتر پرنائی سہیلی موڑ آئی بہن سنا موڑ نو ہو سکیا کچھ نہ پوچھ تویز گتس کالا جادو کیتس ایفیکٹ کی ہویا ہے یہ شلائی اندہ سوانی دی تلی تے رکھتے کہا سر بھائی دنا ہو رہا تھا
اس کہ میری بہن گل دس جیڑا تیری دھی دی تلی تے رکھے انہوں نہ جادو ہویا ہے نہ ٹون ہویا ہے نہ رکھا ہویا نہ سہار ہویا ہے تے جیڑا ہن بی بی نو حق پہ دیندا انہوں سب کچھ ہو گیا خدا دی قسم مسلمانہ جے کر اگر بے دی دھی نو او جے حق دے میں آجے او جے اپنی دھی واسطے پسند کر دیں دنیا دی زندگی جنت بن جاتی تھکتا نہیں پہ ہیں میں تے بھی دیوانہ جے آدمیاں جناب سیدہ آمنہ فرما دیاں میرا سسر آ گیا آمنہ جی ابا جان فرمایا بیٹا اے پورے مکے دیاں عورتاں ایک گل پیاں کر دیاں کیڑی جنے جی تیری نو کہیے جے خوشبو لاندی ہے جڑی کسے مکے دے اتار دے دکان تو لفظی نہیں بیٹی آمنہ جی ابا فرمایا بیٹا خوشبواں نہ لائیاں کر بیوہ ہو گئی ہیں یتیم بچہ میرا پوترا تیرے پیٹے جائے سیدہ آمنہ فرما دیاں نے بابا میں نو اللہ دی عزت دی قسمیں میں خوشبواں کدی نہیں لائیاں میں نو تے پتہ ہی نہیں مکے دے اندر عطار دیاں دکانہ کتھیاں نا میں حیران ہو گئیاں جدن دا تیرا پوترا میرے پیٹے جائے میں دیواراں تے ہاتھ رکھاں وچو خوشبوان دے ہوبکاراں دے میں جناب والا چار پائی تے ہاتھ رکھاں وچو خوشبوان دے ہوبکاراں دے نے بابا تو تے خوشبوان دی بات کر دینا میں بکریاں چراون لئی پہاڑاں دے اندر جاواں تے باقی چرواہے دیاں بکریاں ہونا دے اگے اگے چل دیاں نے لیکن میں آمنہ دیاں بکریاں میرے پیچھے پیچھے سیرت حلویہ دا مصنف آکھ دینا میرے پیچھے چل دیاں نے میں بکریاں نو اگے لان دی کوشش کر دیاں لیکن زبان حال نال بکریاں بول کے آکھ دیاں نا مینا سانو مار نہیں عشا تیرے احترام کر دیاں تو جو محمد رسول اللہ دی ماں بن گئی اللہ اکبر بابا تو خوشبوان دی بات کر دیں اتھے عجیب عجیب کمالات ویکھ رہیاں اتھے عجیب عجیب اجمالات ویکھ رہیاں جی جی بیٹا کی ہوئے فرمایا بابا میں مکے دیکھوں تو جیلے پانی بھرن جاواں عورتاں ڈول نہیں چھکیں دیاں عورتاں پانی نہیں بھریں دیاں بابا جی میرا چہرہ کھلو کے ویکھ دیاں نے میں کیا مکے دیاں بے دنا عورتاں آدیاں تے پانی بھرنی وے لیکن پانی نہیں وے بھر دیاں میں آمنہ دا چہرہ ویکھ دیوں کہنے لگیاں آمینہ چتر دی مکے پر نہیں کے آئیے اللہ دی عزت دی قسمیں جدہ بہڑے چو نکلیں تیرے ہر قدم تے کھودا پانی اتے آنا شروع ہو اللہ اللہ تانتے میں آکھدا کہ جس پاسے دیکھنا جلوے نے مصطفیٰ دے اچھا جنہوں لگدا ہے حضور دا جلوہ بولے سی جس پاسے دیکھنا چرچے نے مصطفیٰ دے عرشات فرشاں تائیں جلوے نے مصطفیٰ دے جس پاسے دیکھنا چرچے نے مصطفیٰ دے اور اللہ اکبر کبیرہ جیڑا بندہ گھروں نیت کر کے آئے جو فروقی صاحب تساں ٹل لالو میں نہیں بولنا میں سیالاں دا بالاں تے چیلنج کریں دا پیاں بلا دریاں نو بھی پھاد لے زبان سے بھی تالے لالے سبحان اللہ فتوی نکلانی ہے میرے جملے تے کہ جنت ہوئے یا کوثر یا ہو دے آب کوثر رب دے خزانے آتے اور قبضے نے مصطفیٰ دے نعرہ تکبیر شان محمد مصطفیٰ شان حبیب کبریاء نعرہ تکبیر جناب سیدہ آمنہ فرما دیاں بابا تو خوشبوان دی بات کر دے میں حیران ہو گئی جدہ عورتاں دے پیٹ جو بچہ ہوندے کئی راتی دریاوے دھیے کئی سمندر وے دھیے کئی اٹھ وے دھیے کئی سپ وے دھیے لیکن جدن دا شہزادہ تیرا پوترا میرے پتنے اتھارے جائے کس رات آدم نبی دی زیارت ہوندی کس رات موسیٰ کلیم اللہ دا دیدار ہوندے کس رات خلیل اللہ دی زیارت ہوندی کس رات آسیہ تے مریم دے سلام آ رہے اللہ اجے حضور آئے اجے حضور چینی اوٹ آلے ہو جی ایک باری سبحان اللہ کو تے گل لئی کھنا این جنی سبحان اللہ ایتھی ہوئے تے گل سنائی اجے نبی آیا نہیں تے ساری کائنات نبی دا چرچا ہو گیا
تے اے ملہ جنہوں حلوے کھوا کھوا کے پالے آئے اے ممبر تے بائے کہ نبی دی اس نبی دی عزت لونتا ہے اس نبی دے علم نو بائے کہ ملہ تو لیندہ ہے اس نبی دی ذات دے بارے بائے کہ ممبر تے ترازو لیندہ ہے میرا نقیب محفل بھائی تو مار ریاض نو پڑے میں ادھر رشتہ دار ہاں تے میں نو بڑی خوشی ہوئی ہے میرا دل کیتا ہے تیرا سینہ چما اتھے مار ریاض ایک گل لکھ دے آدھے نو غسل دے فرزاں دے لے کے اولاق تو لا کے تکڑی تول دا ہے کہ نور آ کے ہاں بشر تینو کہیں سالس بڑھائے تیرو بھرا دی نہیں مک دی تیرے کلو اپنے گھر دی نہیں مک دی تو محمد رسول اللہ دے عزت علم تے اللہ دی قسم ممبر تے کھلا میں نو کوئی آکے اپنے استاد دا علم تول میں درو نہیں تولیندہ میں نو کوئی آکے اپنے پیر دا تقوی تول میں درو نہیں تولیندہ اور یہ درو میں درو استاد نہیں تولیندہ میں درو اپنا پیر نہیں تولیندہ تے بدبختی تے آکے نبی تولیں مار صاحب کیا دے نو غسل دے فرزاں دے لے کے اولاق تو لا کے تکڑی تول دا ہے کہ نور ہا کے ہا بشر ارے تینو کہیں سالس بڑھائے تینو یادہ پیاں تو ہی بائے کہ دھومے تے حضور دی عزت عظمت دے بارے ڈسکس کریں تو ہی پٹھیں دے ٹاکج بائے کہ آنا حضور نور آن تے حضور بشر آن تو ہی بائے کہ آنا حضور اتنا جان دے آن تے حضور اتنا جان دے آن سونا کیدہ بڑھا نو غسل دے فرزان دے لے کے اولاق دوں لا کے تکڑی تول دا ہے کہ نور ہا کے ہا بشر تینو کہیں سالس بڑھائے خدا تے مصطفیٰ دے درمیان او اپنی آپ مکیسن تو تا پنڈا پاک کر نہیں سمجھے نبی دی عزت نو تولن دا ترازو کائنات جراب نے کوئی نہیں بڑھائے وقت ہویا تھے کدی سنوان تے بولے سن ذرا سبحان اللہ کہے اللہ اللہ جناب والا سیدہ آمنہ فرما دیا نے بابا تو خوشبوان دی بات کر دائیں تھے عجیب عجیب منظر پہ ویکھ دیا آؤ چنی اوٹ والو ایک گل مک دی نہیں پہ گل مکا دے ماں نبی دے ملاد دا ٹیم آ گیا نبی دی ولادت دا ٹیم آ گیا نبی دے جمن دا ٹیم آ گیا کہہ دو سبحان اللہ نبی دے ولادت دا ٹیم آ گیا نبی دی ولادت دا ٹیم آ گیا نبی دے جمن دا ٹیم آ گیا رات آکھ دیئے مولا میں بڑی بدنام ہوئی پہیاں جو چور چوری میرے اندر کریں دے زانی زنا میرے اندر کریں دے ڈاکو ڈکیٹی میرے اندر کریں دے شرابی شراب میرے اندر پین دے اللہ اگر تیرے نبی دی ولادت میرے اندر ہو جائے میرے بخت بلند ہو جانگے بابا جی دن چاہندہ ہے نبی میرے اندر پیدا ہوئے رات چاہندی ہے نبی میرے اندر پیدا ہوئے اللہ فرمان دن رات تو بھی ناراض نہ ہو دینا تو بھی ناراض نہ ہو میں کیا مولا کی ہوئے گا اللہ فرمان دن آمن والا ناراض کرن نہیں آ رہا آمن والا رحمت بن کے آ رہے ہیں میں کیا مولا کی ہوئے گا اللہ اکبر کبیرہ اللہ فرمان دن ربیع الاول دا مہینہ ہوئے گا بولو یار بولو ہور بولو تے میں ایک ہور مسئلہ حل کراں بڑا وڈا پرابلم تو اڈا حل کرا سبحان اللہ کو جی مولا فرمایا ربیع الاول دا مہینہ اسی علماء دیوبند دی تحقیق دے مطابق 9 ربیع الاول اسی میں ہومیوپیتھک آدمی ہوں سارے دی گل کریں علماء دیوبند دے مطابق 9 ربیع الاول اسی علماء بریلوی دے مطابق علماء بریلوی دی تحقیق دے مطابق 12 ربیع الاول سی پیران پیر شیخ عبدالقادر جیلانی دی تحقیق دے مطابق دا محرم الحرام سی اللہ دی قسم پیر عبدالقادر جی جیلانی دی تحقیق دے مطابق حضور دی ولادت دا محرم نو کتاب دنا غنیت الطالبین ذرا سبحان اللہ حوالے دا ذمہ دار اچھا ایک منٹ انہیں ٹھڈے دل نال گال سوچ لیں مشورہ صلاح کر لیں اچھا بریلوی آدھا ہے جو حضور دی ولادت ہوئی ہے دیوبندی آدھا ہے حضور دی ولادت ہوئی ہے اچھا اس تے کئی لڑن دی لوڑے گالتا ہے جو حضور آئے مقصد ہے کہ حضور وہ اس سے کوئی اختلاف ہے پھر انہاں گلنا تے کوئی مذہب مسلک لڑائی بڑھاون دی لوڑ ہے
اچھا جڑے بیٹھی ہو سارے سبحان اللہ کو میں گل دعا کرن دی کیتی فرمایا ربیع الاول دا مہینہ سی با اختلاف روایت 9 یا 12 ربیع الاول سی اچھا جی مولا پھر کی ہو گیا فرمایا سوموار دی صبح سی ٹھیک ہے مولا فرمایا 4:10 سن صبح صادق دا ٹائم ہو سی رات جا رہی ہو سی تے دن آ رہے ہو سی میرے محبوب دی ولادت ہو جا سی میرے محبوب دا میلاد ہو جا سی تانتے آکھدا چنیوٹ والو اج سارے زمانے دا شاہ آ گیا نہیں بولے یار بابا جی میں ایک دو کیارے بڑھائندہ پیا ایتھو وچالے چو گتندہ پیا بننا ٹھیک ہے اے میں بیکھنے بے ایدلے بندے اچھی آواز نال نبی دی نات پڑھ دین تے آکھ دین شاہ آ گیا یہ ایدلے بندے ذرا تکڑے ہو کے آکھ دین بھئی کون آ گیا بولو یار بس کرا اے ذرا پیارے بھائی ذرا لیٹینا ول کر انہ دی بھی کوئی زیارت کرا میں اج سارے زمانے دا یار نہیں اینجتے نہیں یار آواز چینی اوٹ تک جائے اور تُتھی اس جاتے بیٹھے ہو جتے لوگ آکھ دن ساڑھا کانا ہی نبی ہے ہوتے بیٹھے ہو ذرا مسکرا کے بولو اج سارے زمانے دا سانس ابھی کروے جو نہیں اج سارے زمانے دا شاہ آ گیا اج سارے زمانے دا شاہ آ گیا آیا حبیب خدا آ گیا اج سارے زمانے دا شاہ آ گیا میرے نبی دی دائی دوڑ دی نبی دے دادے کو لا گئی او سردار مکہ عبدالمطلبہ مبارکہ ہونی جی خیر مبارکہ ون کی ہو گئے سوبیا جنے اللہ نے تیرے عبداللہ دی جھوک آباد کر دیتی ہے اللہ نے تینوں پوترہ دے دیتا ہے اچھا خیر مبارک ہوئے پر ذلہ دساس ہو بیا میرا پوترہ ہے کہ ہو جیا میرا پوترہ ہے کہ ہو جیا ہاں سردار سچ دسا ہاں جی بالکل سچ دس فرمایا اللہ دی قسمیں میں نو تے لگ دے تیرا پوترہ اللہ نو آکھ دا گیا ہے اللہ اس نو بڑھا دا گیا ہے اچھا سوبیا دسنا ہے کہ ہو جیا اللہ اکبر کبیرہ نبی دی دائی فرما دیئے نے اور نبی دا دادا سن اگر سننا چاہتا ہے تے سن میں دسا کہ کس قدر ہے پڑھایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے کس قدر ہے پڑھایا حسین مصطفیٰ جان دے یا خدا جان دے اس دی عظمت نہیں انج دی سبحان اللہ نال ماشاءاللہ بھی حضرت بیان کر رہے نے اتنا مزہ آ رہا لیکن تسی بڑے کنجوس بن کے بیٹھے ہو خطیب نو داد دے دینا ہے کوئی بری گال نہیں اس واسطے سبحان اللہ نال بھی داد دیو خدا دی قسم لکھاں دی تقریر کر دا پیا جی تھوڑے سامنے کھلو کے اس واسطے ذوق سلامت رکھو سبحان اللہ بھی آکھو نال انشاءاللہ کوئی تھوڑی بہتی خدمت بھی کرو گل تو ویسے چنگی مول سکتی ہے پر ہر کسی دے تھوڑی لگ دے نہیں دے اس دی عظمت سمجھ بچ کیویں آسیا او جیڑا نالین عرشاں آتے پا جاڑ دے بھائی کیسا رہی تھے ایک سال سی کرامنی ہے چینی اوٹا لیں کوئی میں سوندہ جو بڑے سیانے لوگ ہیں بڑے پنجیتی لوگ ہیں تے بڑے سالس لوگ ہیں ایک سال سی کرانی ہے کڑے کڑے بندے دا کیدہ جو حضور اپنے نالین سمیت اللہ دے عرش تے گئے شابہ سب دا کیدہ ہے جڑی نبی دی نالین ہا یہ چمڑے دی ہے ایویں نا سیتی کیا جی مکے دے تے لگی ہے نبی دے تے گئی کھلیے سبحان اللہ کیا بات ہے کیا بات نہیں سال سی کراونی ہے میں سال سی اے نبی دے نالین لگے نبی دے قدمہ نال تے گئے کھلین عرش تے چنیوٹ آلے ہو تے جڑا ترائے راتی لائے کے غارج بیٹھا رہے ہیں اچھا تے جے نو کعبے دا غلاف نب کے منگ دا کھلائے
ہون جو کوئی چوڑا اس عمر تے بکے من عمر نو عمر دراز ہوئی من عمر نو عمر دراز ہوئی تے شالا تھی نے عمر دا دردی اس عمر دے در تے لکھاں دی ویکھی اساں یہ بھائی عمر صبر دی تے حیران طاہر با جو عمر دے تے کیویں پئی ای عمر گزر دی او سبحان اللہ یا آکھو تے بھائی کیسر صاحب جیڑے تیر بلال پیسے لینے ہیں وہی مہندی ہو یو دیاں ناتا ہی میں وچ پڑھی کھانا اللہ اللہ تاں پیادموں کس قدر ہے بڑھایا حسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اللہ دی قسم ہے میرا یوٹیوب چینل کھولو جیڑا جملہ میں ہون پیا سنائی نا اے میں پھکر نو تک پڑے ہے کھڑے ہو کے لوگاں میرے جملے دا استقبال کیتا ہے پر چنیوں ٹلے ہو بڑی سرسبز سرزمین دے مالک اگر کھڑے نہ ہو سکے تو میں ہاتھ چاہ کے میرے جملے تے داد دیوائے چاہ میں کوڑ شاکر تائیں دعا دیندہ جا سا کہ سائیں دے دربار آلی دی کیا بات ہے دیتھے تل دینا اوقات تیزات ہے او بھاویں حبشے او بھاویں حبشے او بھاویں حبشے او بھاویں حبشے تکالا بلالا ونجے اونو کعبے دی چھت تے چڑھا جان دے زندہ باد بے جو اللہ خوش رکھائے اللہ خوش رکھائے یار نہیں چاہیدہ توڑا پیسہ خدا دی قسمیں چی نوٹ والو توڑی محبت جاگتا ہی لے کے جامعہ گا کہہ دو سبحان نعرہ تکبیر شان محمد مصطفیٰ شان صحابہ اہل بیت نعرہ تکبیر اللہ اللہ جناب والا میرے نبی دا دادا بھجدا بھجدا جناب سیدہ آمنہ دے کولا گیا آمنہ بیٹی جی بابا فرمایا بیٹا مبارک ہو بھی اللہ تینو لال دیتے ہون ذرا میرے بل تکنے ہون توڑی ساری تقریر میرے بل تکن نال تعلق رکھ دیئے ان سیدہ آمنہ نے میرے محبوب نو چاہے محبوب دے دادے دی جھولی دے اندر پا دیتے ان نبی دا دادا لے کے کھڑے آنکھ دائے آمنہ جی ابا فرمایا بیٹا بہوں سونے بہوں آمنہ آکھ دیئے جی ابا میں بھی یہ جیا آگئی سو بھی آکھ دیئے میں نہیں ویکھیا آگئے نبی دے چاچے اسا نہیں ویکھیا آسمان تے جبریل تڑپ کے آکھ دے ربا عبدالمطلب آتا ہے میں نہیں ویکھیا آمنہ آکھ دیئے میں نہیں ویکھیا سو بھی آکھ دیئے میں نہیں ویکھیا نبی دے چاچے آکھ دے نسا نہیں ویکھیا مالکا انہا ویکھیا ہی کیے میں آدم نو سجدہ کردہ ویکھیا میں نونو کشتی تران دیاں ویکھے میں یونس نو مچھی دے پیٹ تیری تسبیحاں پڑھ دیاں ویکھے مولا میں زکریا علیہ السلام نو آریاں دی اندر چریندہ ویکھے مولا میں جناب والا میں دیونو ویکھے جنو ویکھنا لیا فقط تانا ایدیا ہونا مولا میں بھی احجیا نہیں ویکھیا اللہ فرما دے نو جبریل اے کتھوں مکے والے وے دے کتھوں مدینے والے ویکھ دے کتھوں عبدالمطلب ویکھ دا کتھوں آمنہ ویکھ دی کتھوں جناب صوفیہ ویکھ دی او جبریل تو کتھوں ویکھ دا میں نو اپنی خدائی دی قسمیں میں اے جیا کوئی پڑھاندہ تے تسی ویکھ نعرہ تکبیر ذات مصطفیٰ صفات مصطفیٰ کمالات مصطفیٰ جماعت مصطفیٰ کہہ دو سبحان
آج کو آج سید عطا اللہ شاہ بخاری دے مرید بن جاؤ، انشاءاللہ رات گزر جائے گی نبی دے ذکر دے اندر نا۔ اچھا نبی دا دادا انج چاہ کے کھڑے، آ جوانا ذرا مجمع نو میرے ول تکن دے، انج نبی دا دادا لے کے کھڑے، آمنہ جی جی ابا، فما ویکھنا آمنہ ہوٹ ہل دینے، ہوٹ بابا سردی لگ گئی ہو سی تھوڑے پوترے نو، ذرا سینے نال لاؤ، انج میرے نبی دے دادے نے لیا۔ سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے۔ چینی ہوٹ والو میرے نبی دا دادے دا سینہ میرے مصطفیٰ دے سینے نال لگ گیا، میرے محبوب دے لب دادے دے کان نال لگ گئے نا۔ جناب عبدالمطلب فرمان دے نامے نا، جی جی ابا فرمایا آنا، تیرا شہزادہ کوئی گال کر رہے تواڈی مرضی چنی ہوٹ والو۔ اللہ اللہ اپا اے بچہ ہون پیدا ہوئے معصوم بالے، اے گلاں کرن جوگا نہیں۔ آمنہ کان لا، سیدہ آمنہ فرما دیا، جدن میں کان لائے نے ایک دھیمی جئی آواز آ رہی ہے، اللہم اغفر لے امتی امتی امتی۔ اللہ میری امت بڑے بڑے کرتوت کرے سیا، زنا کرے سیا، شراب پی سیا، جناب والا بد نظری کرے سیا، لیکن اللہ محمد رسول اللہ دی عزت واسطے میری امت نو سور نہ بناوی، میری امت نو بندر نہ بناوی، میری امت نو خزیر نہ بناوی۔ اللہ میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ولادت واسطے میری امت دے رحمت دی چادر فرما۔ جملہ کہن دے چنی اوٹ والیا، تا طاہر جنگوی بول کے یاد ہے کہ آئی ڈبن تے خلقت ساری تے کشتی کنارے لگ گئی، آئی ڈبن جیندی ڈر گئی ہو، بولو جیندی حضور دی آون نال تری نہیں تے جڑا اجے بوڑی ودا او دے نال گل ہی نہیں۔ آئی ڈبن تے خلقت ساری تے کشتی کنارے لگ گئی، اے اللہ پاک سونا لئیو زاری تے کشتی کنارے لگ گئی۔ کہہ دو سبحان انجو میرے نبی دا دادا لے کے کھڑے۔ صوفی صاحب ایک منٹ لیٹ ہی تھے رکھنی ہے، میں انہاں دا چہرہ ویک کے گل کرنا چاہتا نبی دے بوئے تے دستک آ گئی۔ میرے نبی دا دادا فرماندہ ہے آمنہ ذرا پکڑنا شہزادے نو تے میں دروازے تے جاواں، تے نبی دا دادا آ گیا نا دروازے تے دو بندے کھڑن۔ آپ نے فرمایا کونو میاں؟ جنے جی میں ایران تو آیا۔ اچھا کیویں آیا سائیں؟ جنے جی اساں آگ دی پوجا کر دیں، آگ ساڑا خدا ہے مشکل کشائے حاجت روائے، اساں اپنا خدا بال کے بیٹھے سن، جلے سموار دی صبح ہوئی ہے، صبح صادق دا ویلو ہے، ساڑا خدا بجھ گیا ہے، لا پٹرول ڈالن لیکن خدا جلیا نہیں۔ اسا صدے اپنے نجومیاں نو اے خدا نو کی بنیا؟ انہاں کیا دنیا تے وہ آ گیا ہے یہ دے آن نال ہون اگ دی عبادت نہیں ہون رب دی عبادت ہون۔ اچھا حاجت روا مشکل کشے، حاجت روا مشکل کشے، حاجت روا مشکل کشے، مولانا اسلام فاروقی صاحب۔ اچھا ٹھیک ہے، میں تیرا کی مسئلہ توں کی تو دے جڑے سائیں میں آیا ایران تو اسا لوگ کر دے ہیں سورج دی پوجا، سورج ساڑا خدا ہے مشکل کشائے حاجت روائے، اسا اپنے خدا دی عبادت کر دیں، پر ساڑی دھرتی تے ساڑا خدا نکلیا۔ اسا پوچھا بے کیوں ہے خدا نو نہ کہ دنیا تے ہو جماعتہ کوئی ان کوئی مشرق کوئی مغرب کوئی شمال کوئی جنوب۔ اسا جلے آیا نا سردار جی مکے تے مکے دی دھرتی تے آیا سانو درختاں دے پتیاں دسیا حضور اتھے آئے، سانو پہاڑاں دی چٹانہ دی مسکراہٹ دسیا حضور اتھے آئے۔ اچھا یار گل ہے مارکا تساں آ گئے ہو چنگی گل ہے آ گئے ہو، پر یہ مکہ بہت وڈا شہر ہے تے اتھے بہت سارے بال پیدا ہوئے سے تساں جناب میرے بوئے تے دھرنا خیر دا دیتی کھلے ہو۔ انہاں کہ سردار مکہ گل سن ساڑے تے ناراض نہ ہو، جیڑا بال تواڈے گھر پیدا ہویا یتیم تا نہیں؟ یتیم ہے، ابے دا نام عبداللہ تا نہیں سو؟ جی ہاں، دادے دا نام عبدالمطلب ہے سو؟ جی ہاں، اچھا نانے دا نام واب ہے سو؟ اچھا نانی دا نام فاطمہ سو؟ جی ہاں، اچھا ہاشمی ہے؟ قریشی ہے؟ کتاب پھر لیں دے
جی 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 ہاشمی اچھا جی سردار صاحب نہ گلنا تے کھلو رہے تو ٹھیک ہے جے نہ کھلو تو تیرے پوترے جدا اعلان نبوت کرنا مکے دا تاجر ہونا ہے ریشم دی دکانہ دا مالک ہونا ہے مصطفیٰ کے ہم سفر مصطفیٰ کے ہم سفر مکے دا تاجر ہونا ہے ریشم دیاں 6 دکانہ دا مالک ہونا ہے نا عبداللہ ہونا ہے پیو دا نا ابو قحافہ ہونا ہے کنیت صدیق اکبر ہونا ہے جدن تیرے پوترے نبوت دا اعلان کرنا ہے سب تو پہلے کلمہ پڑھنا لا جوان ہو ہونا ہے یہ اتھے یقین کرونجے تا اگلیاں گلنا فرمائے نہیں گل تو اڈی ٹھیک ہے تے بچہ اوہ ہے تو ساں کھلو وہ تے میں تو نے بھی کھائی نہیں ہون جیڑے ویک سو میں طالب علمہ رات دائے ویلہ ہے تے اس لئے غیرت مندی بولیں دے ہاں اس لئے تو ہر شہر سے ہوئی دی ہے اس لئے کوئی نبی دا عاشق غیرت مند بولیں دے نبی دا دادا ہے میں چالے آنا تے چلو مڑ آ گئے ہو تا زیارت آئے آئے آگے نبی دا دادا آمینہ جی ابا جاننا فرمایا میرا پتر ذرا میرے شہزادے نو نواغ سجا غسل کرا سرما پا کیونکہ باہر ملکن دے سفیر آئے نے میرے پوترے نو ویکھنا چاندے نے جناب عبدالمطلب فرمان لگے توجہ توجہ بیٹا نواغ سجا اما جان فرما دیا نے بابا او ہور بالوں دن جنہاں نو نوامنا پمدے سجامنا پمدے غسل کرامنا پمدے میرا شہزادہ تا پیدا ہویا ہے نا انج لگ دے کسے نہلا کے سجا کے سر میں پا کے میری جھولی دے اندر پا دیتا ہے نا اچھا جناب والا ٹھیک ہے انج سیدہ آمنہ نے چایا بابا ہن میں ادھر تکنا انج چایا انج میرے نبی تے سفید کپڑا پا دیتا میرے نبی دے چہرے چوں انج نور دیاں لیٹا نکل کے آسمان نال گلاں پھیاں کر دیاں نے انج سیدہ عبدالمطلب لے کے باہر آ گئے نا باہر کھلو کھڑا ہے ایران دا سفیر باہر کھڑا ہے فارس دا سفیر انج نبی دا چہرہ ویکھ دینے تے ویکھ کے آکھ دینے عبدالمطلب اگر اجازت ہوئے گل کر لئیے ہاں ہاں کرو نا یار کرو نا انہاں عربی دے اندر ایک گل کیتی ہے میں پنجابی آدمیاں میں اس گل دا پنجابی ترجمہ کیتا ہے میرے نبی دا حسن ویکھ کے میرے نبی دا جمال ویکھ کے میرے نبی دا چہرہ ویکھ کے آکھ دینے کہ کنا سونا رب سونے نو بڑایا تے سونے آدھے مان ٹوٹ گئے اوہ کنا سونا رب سونے نو بڑایا تے سونے آدھے مان ٹوٹ گئے اوہ سونے ورگا یعنی ساڑھا منو میں کہا کیڑا یعنی ہے تکانا میں کہا پاکستان دے روڈ تے ایک لیٹ اللہ ٹرک کوئی نہیں چلن دے اگلے سیدھا چلان مرین دے وہ بدبختو تسا نبوت دے روڈ تے سکانے نو نبی بڑھا کے چلامنا چاندے ہو نبی دی پہلی نشانی ہے جو نبی سونا ہوندہ ہے نا نجے دا عقیدہ ہوا بولے سی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اور مرزے گانے تے مرزے گامے تھے انہیں نہیں بے شمار مرزے گامے تھے اوہ کنا سونا رب سونے نو بڑا آیا تے سونے آدھے مال ٹوٹ گئے اوہ سونے ورگا نہ کوئی سونا آیا تے سونے آدھے مال ٹوٹ گئے اور کیسر بھائی اس جملے تے میں دادی لینی ہے امدادی لینی ہے سبحان اللہ لینی ہے توجہ کریں میں اپنے نبی دے ہتھاں دا ذکر کر رہے ہیں مولا تیرے نبی دا ادنا دیوانہ مستانہ پروانہ رات دے سویلے تیرے عرش دے تلے کھلو کے دعا دینا اللہ جڑا بندہ نبی دے ہتھاں دا ذکر سن کے ہاتھ چاہے اللہ دے ہاتھ نو کدی پنن والا نہ بنائیں بڑے دا بتے ہاتھ سونے دے اوے گورے گورے اکھیاں دے وچ مازاغ دے ڈورے اوے رب ریجا نال اوے رب ریجا نال اوے رب ریجا نال اوے رب ریجا نال سونے نو بڑھایا اوے رب ریجا نال اوے رب ریجا نال سونے نو بڑھایا تے سونے دے مان ٹوٹ گئے کالیاں زلفاں
چنیوٹ والو کالیاں زلفاں اکھ مستانی ویکھ کے ہوئی اوے دنیا دیوانی جدو زلفانو چہرے تو ہٹایا آتے سونیا دمان ٹوٹ گئے حسینوں کے بادشاہ مصطفیٰ حسینوں کے بادشاہ رہبر و رہنما اور چنیوٹ والو چلے گئے دروازے تے دستک آ گئی کون دائیاں کتھوں آئیوں بنو سعد قبیلے تو آئیاں آ جاؤ بابا جی تشریف جزاک اللہ آ جاؤ آ گئیاں ایک نہیں دو نہیں دا نہیں 50 نہیں 100 نہیں 200 نہیں 300 آمینہ جی بال ہے جڑے ہاں ہے کتھے ہو ویکھو جھولے چ او جھولے چ جھولدا پہ آ گئیاں نبی دے جھولے دے کول آ گئیاں اتھے پھر سلیمان طارق یاد آ گئی اتھے طارق آکھدا سی اللہ نے ٹیلی فون کر دیتا سونیاں اے جڑیاں 300 آئیاں کھڑیاں اے بلاویں تے بولنا نہیں اے جگاون تے جاگنا نہیں اے ہساویں تے ہسنا نہیں اچھا ٹھیک ہے مولا آ گئیاں آمنہ بہن آئے ایک ہی کی ساڑھے چٹے وال ہو گئے بال چاندیاں پھر کی ہوئے اے بچہ جھولے جھولا جھلدا پہ جھلان والا کوئی نہیں بیٹری دا دور کوئی نہیں سولر دا زمانہ کوئی نہیں بجلی دا وقت کوئی نہیں بلیوٹوتھ کوئی نہیں زیپیا بچہ جھولچ پہ ہے جھولا جھولدا پہ اما فرما دیاں دائیاں اس گلنوں نہ چھیڑو اے جانے جھولن والا تے جانے جھولان والا آمنہ تاکہ لئی ہاں تاکہ لو میں لے جانے چھوڑنی میں لے جانے نہیں میں لے میں لڑن لگ گئیاں اما فرما دیاں لڑو نہیں بچہ یتیم ہے بہتا مال نہیں لبھنا اچھا تو چالو تو چال اچھا نہیں تو چال اے تو کر دیاں نبی دے دروازے چون چنی ہوٹ والو فرار ہو گئی اما آمنہ تے غم دے پہاڑ آ گئے ہائے مولا اگر میرا بچہ یتیم نہ ہوندا دائیاں انہیں یتیمی دا تانا نہ دے دیاں اللہ فرما دے نامنا اے یتیم نہیں بلکہ علم یجد کا یتیم فآوا اے یتیم نہیں بلکہ یتیمہ دا سہارا بن کے آ رہے مولا اگر صاحب باج جیندہ ہوندہ کیسر بھائی قبول ہو گئی محفل انشاءاللہ اگر باج جیندہ ہوندہ تے جنہی پیو پترانو سیر کروان دینا انج مولا میرے بچے نو سیر کروان دا عبداللہ فرمایا نایام نہ رو نہیں گھبرا نہیں جدن تیرے محبوب نو سیر دی لوڑ پہ گی سبحان اللذی اسرا بی عبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى آمنہ سا اکرات نو 18 سال دی رات نو ایک رات بناوانگے نبی نو پھوپی دے گھروں اٹھاوانگے بیت المقدس پہنچاوانگے انبیاء دی امامت کرواوانگے پھر رف دے ذریعے بلاوانگے پھر 7 اسمان کراس کراوانگے پھر 70,000 نور دے پردے کراس کراوانگے پھر اپنے کول بلاوانگے پھر فقانہ کعبہ قوسین او ادنا کہہ کے مصطفیٰ نو جنت دی سیر کرا
رو رہی ہے آمنہ آ گیا نبی دا دادا آمنہ جی پتر کیا ہویا ہے اب دائیاں آئیں یتیم چھڑ کے چلیاں گئیاں اچھا رو نہیں آمنہ میں نے ذرا او دے نال گل کرن دے یہ یتیم بڑا ہے سبحان اللہ کیا بات ہے کیا او دے نال ایڈا سونا بڑا کے یتیم بڑا دیتے گل کرن دے آہا خدا دی قسم کہ جی انج درد نال بندہ رب دے بوئے تو منگے میرے مرشد پیر عبید اللہ اظہر بیلوی رحمت اللہ علیہ ایک جملہ فرمائے میں حرم مکہ چ گیا تھے کہ پٹھان کھڑا بیت اللہ دے سامنے اللہ کول دعا کر دا کرے دعا کر دے آکھ دا مولا من جا مولا من جا مولا موڑ آکھتا ہے مولا من جا موڑ آکھتا ہے اللہ تو نہ منیا کل میں تیرے یار کول جانا ہے تو نہ منیا تے کل میں تیرے یار کول جانا ہے تے فرماندے نہیں یہ ہٹیا نا تے مسکرا رہے ہیں تے میں کیا سنا پٹھانا کی ہویا جنے من گیا ہے نعرہ تکبیر شان آدم صفیح اللہ ابراہیم خلیل اللہ اسماعیل ذبیح اللہ شان حضرت عبداللہ شان محمد رسول اللہ آؤ چنیوٹ والو گل مکا دیا نبی دا دادا کہن لگا اچھا آمنہ منو او دے نال گل بابا کچھے گل کرنی ہے آ یار تیرا ایک مزہ ہور دوبالا کر دیا نبی دا دادا کھدے اوے ربا مکہ تے مدینہ وکھا دیتے تیرا کیڑا مل لگ دے مولا جڑا بولے اسے سال لے جاؤ مولا جڑا ہاتھ چوک کے بولے جہاز سے جائے اے ربا مکہ تے مدینہ وکھا دیتے تیرا کیڑا مل لگ دے او ساڑے دل دی پتہ نہیں دل لئی کیڑا بیٹھا ہے لیکن میں حلفی صاحب گل آگئی تیری نظر کردہ کہ جنو دل دے پوی حلفی صاحب جنو دل جنو ہنے مدینے دیو ایڈی چنگی شاہ کہ چنگی جات دیو جنو دل دے پویے ودنالو تھے نہیں حساب کتاب کری دے تے منگے یار طلب جے خون جگر دا تے بھر خون دے جام دیوی دے تے سچ عاشق عشق دی مستی وچ ہن وانگ کباب تلی دے جڑے انج دے ہو کے مردن طاہر او نہیں مردے ہن جی نبی دا دادا بیت اللہ چاہ گیا آدھا مولا اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا پھر یہ کامل نظر کس لیے ہے اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں بتا پھر یہ گھر کس لیے ہے یہ در کس لیے اللہ فرمان دے نبی دا دادا حسڑیا جو ودائیں مانگ مولا میرا پوترا یتیم چا بڑا ایڈا سونا بڑا کے کی ہویا ہے مولا دائیاں آئیں تے چایا نہیں نے اللہ فرمان دے عبدالمطلبہ تو آنا چایا نہیں اسانا چاون دیتا نہیں یہ سبحان اللہ کو تو ایک مسئلہ ہے مسئلہ بڑا پچیدہ ہے آخری بندے تائی سبحان اللہ ہوئے تو مر کریم اللہ جو ترائے سو آئین تینو ایک بھی پسند نہیں آئی خالق کائنات فرمان دے نبی دا دادا انما المشرکون ناجاسون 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 میرا پیغمبر او میرے پیغمبر دا دادا جڑیاں ترائے سو آئین اے مشرک سن تے جڑا مشرک ہوئے او پلیت ہوں دے اللہ فرمان دے میں نہیں سی چاندہ جو میرا پاک محمد پلیتان دا دودھ بھی
اچھا آج ہی تھا اجازت دیو چاہ اما حلیمہ پہ حضرت سنیں گے تیری بات ساری حضرت سنیں گے تیری بات میرے کل بھی 3 پروگرام ہیں اب میں بھی انسان ہوں میرا تھوڑا احساس کر لیں یار میرا احساس کریں میں انسان ہوں ٹائم کا بھی کہہ دو سبحان اللہ اچھا جناب والا نبی دا دادا بیت اللہ دا طواف کر رہے تے شکوا کر رہے ایویں میرے بھائیوں کتاباں دے اندر آندے جتی ہوں لہن دے قریب ہو گیا ایک بڑھڑی جائی مائی بیت اللہ دے اندر حرم مکہ دے اندر داخل ہوئی آنکھ دیئے او کائنات دے کریم اللہ غریب تہیں بڑھایا ڈاچی کمزور تہیں دیتی کدی اٹھ دی سی کدی بہندی سی او ڈگ دی دھیندی رہندی سی انہوں کوئی نہ نال رلاندہ سی او دی نبدی کیویں دہاڑی سی جدی ڈاچی سب تو ماڑی سی آخر وچ مکے آئی ہے بابا پچھے آکے او پچھتائی ہے ہر بوہا اس پھڑکایا ہے انہوں خیر کسے نہ پایا ہے ہر پاسوں جدوں رہ گئی ہے سرکار دے بوئے بائے ایک لونڈی باہر آئی ہے باہوں نپ اٹھایا ہے آنال لجاواں میں ایک نوری مکھ وکھاواں میں ساڑھے ویڑے آ چن چڑھے آئے جدہ چن نے بھی کلمہ پڑھے آئے اچھا آ گئی مولا تو غریب بڑا ہے ڈاچی کمزور دیتی ہے مکے لیٹ آئیاں بچے چوی گین بال لبدہ کوئی نہیں نبی دا دادا اکھ دے ساڑھا بال چایا کہ نہیں اللہ نے ٹاکرہ کرا دیتا اے بڑھڑی روندی کیوں ہے اسا کہا بابا اتھے نہ رواں تے کتھے رواں اچھا کی مسئلہ ہے جنے مسئلہ ہے چل میں تنو ایک بال تکانی ہے چل نبی دا دادا آگے حلیمہ پیچھے آگئے آگئے جدو آگئے نا چنیوٹ والو تے اممہ حلیمہ نے دروازہ کھڑکایا کون جنے دائی اممہ آمنہ فرما دیا نے جا چلی جا پہلی دائیاں بڑی تکلیف دیتی ہے نہیں میں بھی کھانا اپنا شہزادہ یار توجہ کرنا حلیمہ کہنے لگی آمنہ دروازہ کھول آمنہ میں آئی نہیں میں بھیجی گئی دروازہ کھول گیا حلیمہ آ گئی جدو حلیمہ تے سلیمان تارے کہندہ سی رب نے ٹیلی فون کر دیتا محبوبہ ہون ماں آ گئی تینوں بلاوے تے بولنا بھائی فتوہ نہ لوائے گل کتاب کوئی نہیں میرا ذوق ہے جی آ گئی اچھا ہاں جی محبوبہ ماں آ گئی ہے بولنا ہی ہے اگر بلاوے ہساوے تے ہسنا بھی ہے چاہوے تے جانا بھی ہے کیوں اللہ فرما دینا او میرا محبوب تم بھی پاکے حلیمہ ہی پاکے اچھا آ گئی حلیمہ تے چالیا چنگا آمنہ میں لے چلی کو تے کر لے اینو دودھ پلان دا کی لویں گی آؤ نبی دا ملاد سنن والو ان بائی روڈ ملاد پھر نہیں سنیں گے طالب علم کل توجہ ان چایا میں لے چل کی دے دودھ پلان کی لویں گی اوے آمنہ کی دیویں گی توں میں تے اونوں لے کے چلیاں جڑا رب دے خزانے اجبی کوئے اچھا لے جا پیارا بہتا ہے میں نوں اچھا پیار کریں گی ہاں کریں گی حلیمہ کننا پیار کریں گی آمینہ ایک لوری دینی ہے تاک لے میں کننا پیار کریں گی سبحان اللہ تیرے صدقے وے میری جند جان سونے چنیوٹ دی ماں جھنگ دی ماں لوری دے وے کوے اللہ کاکا سہجا لیکن جناب حلیمہ لوری دے کے آکھ دیئے او تیرے صدقے وے میری جند جان سونے او تیرے صدقے وے میری جند جان سونے او تیرے لئی سارا جان
سونے او تیرے صدقے وے میری جند جان سونے. اچھا ٹھیک ہے حلیمہ لے چل آ گئی پیر کھلا حلیمہ دا گھر والا حارث. حلیمہ جی کچھ ملی ہے اور چپ کر حارث آ گل کچھ دی نہیں اج تے سارا جہان مل گیا. تیاری کر اٹھنی دے کوئی پیر شہر چھڑ تیاری کر. اچھا ٹھیک ہے تیاری ہو گئی. اینج نا چنیوٹ والو اینج حضرت حلیمہ میرے نبی نو لے کے پیچھے بہ گئے. اٹھا ذرا ڈوراں چھک دے چٹکاریاں مار دے سوٹیاں بابا جی چھمکاں. ڈاچی اٹھ دی نہیں عرض کر دیئے مولا زبان دے حلیمہ دے گھر والے نال ایک گال کراں. او حلیمہ دے گھر والے آ تو کینوں کانڈ پیچھے لے کے بہ گئے. توجہ کرے تے ہوئے جنہوں 1,26,000 نبی بیت المقدس کنڈ نہیں کرنگے تو کنڈ دے پیچھے لے کے بہ رہے ہیں. پس مک گئی میری تقریر چنیوٹ والے آ. ان جناب حلیمہ نے چاہے ان حارث دی جھولی اج پائے ان جناب حارث نے اٹھنی دیاں مہاراں پکڑ کے نبی دے ناسوم نبوت والے ہتھاں دے اندر دیتیاں. ان نبوت والا کرنٹ چلدا چاچی دے اندر گیا. چاچی جسم چھانڈ کے کہن دیئے آئے حلیمہ دے گھر والے آ ہن چٹکاریاں نہیں مارنیاں ہن سوٹیاں نہیں مارنیاں ہن چھمکا نہیں مارنیاں ہن جتھو تک تیری نگاہ جائے گی اتھو تک میرے قدم جان گے. توڑ دیں برک رفتار ہو گئی. 3 دن دیاں چلیاں ویکھ دیاں او دھوڑ اڑ دیاں. کون ہے حلیمہ چھوڑنی. حلیمہ کی تھے ڈاچی مریل کمزور بیمار لچار نہیں. حلیمہ گل ہی نہیں ہو سکتی. حلیمہ نہیں ہوئی تے مکالمہ پہیاں کر دیاں نے تے حلیمہ آ گئی. بول چھڑو چنیوٹا لے ہو آخر چنگی کر چھڑو میرے. حنفی صاحب آ گئی. روکو حلیمہ روکو. حلیمہ کہن دیئے نانی جڑی پہلے چل دی نہیں ہونے رک دی. کیوں نہیں رک دی سانو دسنی. بس آخری شعر سن لو میری آخر آ گئی. او سانو دسنی حلیمہ او دائی نکتھوں تینوں بھاگ لگ گئے. میرے اللہ جڑا بولے رات دے وقت انہوں بھاگ لا دے. او سانو دسنی حلیمہ او دائی نکتھوں تینوں بھاگ لگ گئے. مولا اس مجلس سے جڑا بیمار بیٹھا ہے نبی دے صدقے شفا دے. مولا اس مجلس سے جڑا بے اولاد بیٹھا ہو دی جھولی آباد فرما. مولا اس پورے مجمع جندے اماں ابا دنیا تو چلے گئے ان قبر منور فرما. مولا جڑا اس مجلس سے بے روزگار بیٹھا رزق حلال تے طیب دے. میرے اللہ اگر جڑا اس مجمع کوئی بیٹھا ہے تے دھیاں پتر جوان اس انہاں دے نیک سبب پیدا فرما. اللہ انہاں دی زندگی اچ بھاگ لا دے. او سانو دسنی حلیمہ او دائی نکتھوں تینوں بھاگ لگ گئے. او تیری قسمت نو او تیری قسمت نو او جانے خدائی نکتھوں تینوں بھاگ لگ گئے. باقی ملاقات باقی حیات باقی عنوان باقی وما علینا الا البلاغ المبین. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین. کریم اللہ اس مجلس نو قبول فرما. کریم اللہ ان جوانہ دا رات بڑھیاں دا بزرگاں دا جاگنا قبول فرما. میرے کریم اللہ میرے دامن جڑا کچھ ہا مہینہ دی خدمت پیش کر دیتا ہے تو اپنی شان دے مطابق اجر عظیم عطا فرما. میرے کریم اللہ اساں جتنے آئے بیٹھے ہیں ساڑھے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. پورا مجمع ایک واری آکے اے اللہ میری توبہ. ایک واری اپنے گناہ تے شرمندہ ہو کے وقت چاکو میرے اللہ ساڑھی توبہ.
اپنے گناہاں تے توبہ کر کے تے نفرت اپنے گناہاں تو نفرت کر کے تے دل تو نادم ہو کے تے اگا نہ کرن دا ارادہ کر کے آکھو اے اللہ میری توبہ، اے اللہ ساڑے گناہاں نو معاف فرما، اے اللہ ساڑی خطاواں نو درگزر فرما۔ کریم اللہ کیسر بھائی، مولانا ندیم حنفی صاحب، انہاں دی پوری ٹیم جنہاں جتنا تعاون کیتا ہے، محبت کیتی ہے، لنگر پکایا، علماء بلین، میرے اللہ سب دی محبت قبول فرما، اجر عظیم عطا فرما۔ اے اللہ انہاں تیرے محبوب دا ذکر کرایا ہے، نزور دے ذکر دی برکت نال انہاں دے گھراں نو آباد فرما۔ میرے اللہ میں کتاب منج پڑھے ہے، جس سال میرے نبی دی ولادت ہوئی تو ہر ماں نو پتر دیتا، اللہ اس مجمع جتنے بے اولاد بیٹھے انہاں دی جھولیاں نرینہ اولاد نال آباد فرما۔ کریم اللہ جتنے بیمار بیٹھے شفاء کاملہ عطا فرما۔ میرے اللہ جتنے بے روزگار آئے بیٹھے رزق حلال تے طیب دے ذریعے پیدا فرما۔ جتنے دین پڑھن والے طالب علم بیٹھے قرآن دا عالم تے مفتی تے شیخ الحدیث پڑھا، جتنے عصری تعلیم حاصل کرن والے بیٹھے انہاں نو اچھی تعلیم حاصل کر کے ملک دی خدمت دا جذبہ نصیب فرما۔ اللہ ملک پاکستان دی حفاظت فرما، حضور دے ختم نبوت دا جھنڈا کائنات تے عام تے تام فرما۔ نموس صحابہ میرے اللہ ہمیشہ سر بلند فرما۔ کریم مالک میرا کریم خالق میرے اکابر دی محنت نال، میرے بکابر دی محنت نال اے ناموس صحابہ بل پاس ہوئے، میرے اللہ اے دے اندر حائل جتنیاں رکاوٹن انہوں نے میرے اللہ ختم فرما۔ اس نو ملک پاکستان دے قانون دا حصہ بڑھا، میرے کریم اللہ ملک پاکستان نو امن اور شانتی عطا فرما۔ کریم مالک انہ جوانہ دی جنہ محنت کی تھی انہ دی جوانی اچ برکت عطا فرما۔ کریم اللہ سے بڑے کمزور ہیں، سانو پتہ ہی نہیں جو سان کا لوڑ کے دیئے، ساڑیاں لوڑاں تے ضرورتاں تے حاجتاں بن منگے مولا پوریاں فرما۔ کریم خالقہ جیڑا منگ سکے ہیں وہ بھی عطا فرما، جیڑا ضرورتاں سے تے نئے منگ سکے مولا وہ بھی عطا فرما۔ ربی ادخلنی مدخل صدقیوں واخرجنی مخرج صدقیوں وجعل لی من لدنک سلطانا نصیرا۔ میرے اللہ ساڑے نہ اکابر دی حفاظت فرما۔ بحثیت انسان اپنے علم دی کمی دی وجہ تو دوران گفتگو اگر میرے کل کوئی غلطی ہو گئی ہوئے تے میرے مالک اپنی رحمت نال معاف فرما، اور میرے مالک جڑے صحیح جملے تیرے محبوب دی محبت چدا گئے ہوئے میرے اللہ او میری کامیابی تے کامرانی دا تے جنت تے سرخ روئی دا ذریعہ تے سبب چا بڑا۔ میرا مالک جڑا دین اللہ بخت عطا فرمائی انہوں ہمیشہ استقامت نال شرع صدر نال اخلاص نال لائے کہ پوری دنیا تے پہنچامن دا جذبہ عطا فرما۔ میرا مالک صحت و سلامتی عطا فرما۔ ربی ادخلنی مدخل صدقیوں واخرجنی مخرج صدقیوں وجعل لی من لدنک سلطانا نصیرا۔ صلی اللہ تعالی علی حبیبی محمد وآلہ وسلم۔